دے قرآن نے میرے مصطفیٰ دے فرمان نے روکے ہے. آئیے میں وہ ذکر کرنا چاہنا. پہلی چیز ہے میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہے ہے. اللہ اکبر فرمایا یا ایوہ الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم فلا تجسسوا ولا یغتب بعضکم بعضا. پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہے ہیں. اللہ خالق کائنات فرماندے نے اے ایمان والے ہو جی جی اللہ سونے کی حکم فرمایا بدگمانیاں کولوں بچے آجے. اللہ اکبر. میرے پاک پیغمبر علیہ السلام نے بدگمانی دا علاج کیتا ہے. میرے پاک پیغمبر دی بیوی حضرت ام سلمہ میرے مصطفیٰ کو مسجد دے اندر آئیاں نے. پاک پیغمبر اعتکاف بیٹھے ہوئے نے. آقا علیہ السلام نال گفتگو کیتی تے گھر جان لگیاں. فرمایا میں چھڑ کے آنا. میرے پاک پیغمبر علیہ السلام گھر چھڑن واسطے جا رہے نے. رستے اندر دو صحابہ نو کھڑیاں ویکھیا. میرے نبی فرماندے نے میرے صحابیو میں محمد دے نال میری بیوی جا رہی ہے. میں محمد دے نال میری بیوی جا رہی ہے. صحابہ کہندے نے سونیا سی تواڈے تے شک کران گے. میرے پاک پیغمبر فرماندے نے میرے صحابہ اے گل نہیں ہے. شیطان بندے دے جسم اندر انج گردش کردا ہے جویں خون گردش کردا ہے. بھاویں بہن بھائی دے پیچھے موٹر سائیکل تے بیٹھی ہے اے دی گندی اکھ فیصلہ کر رہی ہے پتہ نہیں کنوں لئی جا رہے ہے. او میرے ویر غور کر ذرا توجہ کر. اللہ رب العزت دا قرآن کہندا ہے ایو جیاں بدگمانیاں کولوں بچیا کرو. اللہ اکبر. لائے بڑا وڈا گناہ جے. فرمایا وَلَا تَجَسَّسُوا تے فرمایا جاسوسی بھی نہ کریا کرو. کسے دے عیباں دے مگر بھی نہ تریا کرو. کسے دے عیباں دی ٹو بھی نہ لگایا کرو. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سن. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے فرماندے نے ایاکم وَالظَّنَّ فَإِنَّ الظَّنَّ أَكْذَبُ الْحَدِيثِ وَلَا تَجَسَّسُوا وَلَا تَحَسَّسُوا وَلَا تَبَاغَضُوا وَكُونُوا إِخْوَانًا. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بدگمانی کولو بچے آجے. بدگمانی نہ کرے آجے. ایویں ہی ذہن وچ آئی تے او دے 7-8 پہلو بنا دیتے. انج بھی ہو سکتا ہے جی آئے تے انج بھی ہو سکتا ہے. پاک پیغمبر فرماندے نہیں ہو جی حرکت نہ کرے آجے. کیوں؟ فرمایا سب تو جھوٹی گل جے اور بہت بڑا گناہ جے. اللہ اکبر. اور پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوکاں دے رازاں نو کھول کھول کے لوکاں دے اگے بیان نہ کرے آجے. لوکاں دی نجی گفتگو نو کان لا کے سنن دی کوشش نہ کرے آجے. کئیاں بندیاں نو بڑی گندی عادت ہوندی ہے. دو بندے گل کردے پے نے انہیں میں تھوڑا جا فاصلہ چھڈ کے کان ادھر سٹیا تے ویندا اور پاسے پیا. پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایو جی حرکت بھی نہ کرے آجے بھی اسلام اندر جائز نہیں جے. اللہ اکبر. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیوں منع کیتا ہے کیوں روکے ہے. سننے ابو داؤد اندر حدیث ہے. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے میرے پاک پیغمبر فرماندے نے لوگو کائنات دی اندر بسنے والو کسے دے چھپے ہوئے رازاں دے پیچھے نہ جایا کرو. جدو تسی او دے رازاں نو تلاش کرنا شروع کرو گے معاشرے وچ بگاڑ پیدا ہو جائے گا. معاشرے اندر اختلاف پیدا ہو جائے گا. پاک پیغمبر علیہ السلام نے معاشرے اندر امن رکھے ہے. بگاڑ تو میرے پاک پیغمبر نے منع کیتے ہے. غور کرو سونے امیرہ توجہ کرنا. اللہ اکبر. اللہ میرے پاک پیغمبر جناب محمد
मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मना फरमा दिता है किसी दे बारे बदगुमानी नहीं करनी, किसी दे बारे बुरा ख्याल नहीं रखना, किसी दे बारे बुरा सोचना नहीं, किसी दियां जसूसियां नहीं करनियां, किसी दे ऐबां नूं तलाश नहीं करना। अज तू किसी दे ऐब तलाश करेगा, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने अल्लाह तेरे ऐब भी लोकां अंदर जाहिर कर छड़ेगा। मन सतरा मुस्लिमन, जेड़ा किसी दे ऐबां ते पर्दा पाएगा, सतरहुल्लाहु फिद दुनिया वल आखिरा, अल्लाह दुनिया ते भी पर्दा पोसी कर देगा, कल क़यामत नूं भी ऐबां ते पर्दा पा देगा। अल्लाहु अकबर। पर इत्थे कान विच अद्धी को गल पवे ते जुबान विचों चार बना के अगे सुणांदे ने। गौर करो सोहणिया, तवज्जो करना। अल्लाहु अकबर। मेरे तेरे मुआशरे दे अंदर दूसरा सबब गैरत दी वजह करके कतल करन दा ए वे पसंद दी शादी करना, जिन्नू मुआशरे दे अंदर जनाब बड़ा गलत तसव्वुर दिता जांदा है।